جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ. یہ کہہ رہے عبداللہ ابن سلام کہندا عقیدت محبت دا بن لیندا چہرہ جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ. چہرے ول ویکھ کے کی آندا عقیدت محبت دا بن لیندا چہرہ جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ. یہودی جو عبداللہ ابن سلام اجے اونے آندا نہیں سی اسلام. اجے نظر پئی پہلی چہرے دے اتے اجے نظر پئی پہلی چہرے دے اتے فوراً جاگ پیسن او دے بھاگ ستے. کہن لگا سدھا تا سباندہ بنو نہ سہرا خدا دی قسم اے سونا محمد اے چہرہ نہیں جھوٹا اے چہرہ سچا ہے اے خلق دے اعتبار نال سچا اے دا چہرہ سچا ہے تے میں کہہ رہا ہوں او سدھا تا سباندہ بنو نہ سہرا خدا دی قسم اے جھوٹا نہیں چہرہ. میں انشاءاللہ تعالی ٹائم نہیں لوں گا. استاد محترم میں دعوت دینا قاری القرآن خطیب پاکستان واضح شیری بیان میرے مسلک دا عظیم سرمایہ حضرت مولانا رانا حافظ عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی وہ ہیں. اللہ کا قرآن اور حدیث کی روشنی سے ہمارے دلوں کو منور فرمائیں. ان کی آمد سے پہلے ذرا اپنی بھی بیداری کا ثبوت دو. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، شان صحابہ، شان صحابہ. نعرہ تکبیر حضرت مولانا حافظ عثمان شاکر صاحب. بسم اللہ الرحمن الرحیم. یوم ندعو کل اناس بإمامہم یوم ندعو کل اناس بإمامہم. وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے. وہ نبیوں میں نبی ایسے کہ امام الانبیاء ٹھہرے. وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشار رنج بخش گنج بخش فیض عالم جو سب دا خالق سب دا مالک سب دا رازق سب دا پروردگار سب دیاں مشکلانو حل کرن والا. درود و سلام اس ہستی مقدس تے میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دیاں قطریاں نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگن بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سہنے نبی آخری نبی آخری رسول آخری پیمبر پیران پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آتے درود و سلام پہنچائے. کہہ دیو آمین. کچھ نہیں ہوتا. کہہ دیو آمین. میرے بھائی کو عزیز دوستو
میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام ترجمان کتاب و سنت ناظم اعلیٰ جمعیت اہل حدیث ضلع فیصل آباد قائد انقلاب مولانا محمود الحسن ساکی صاحب حفظہ اللہ تعالی نے بڑی پیاری گفتگو فرمائی ہے، اور میرے بیٹے تانوں ماشاءاللہ گرمایا جگایا نعت بھی سنائی ساڈے ماشاءاللہ بیٹے دے بیٹے یعنی شاگرد دے بیٹے نے ایک نے نعت سنائی ہے دوجے نے رب دا قرآن سنایا ہے اللہ انہاں دیاں اولاداں نو انہاں دیاں اکھاں دی ٹھنڈک بنا دے عالم با عمل بنائے میری دلی دعا ہے کہ اللہ پاک جس طرح انہاں دے پانجے اور انہاں دا پتیجا انہاں دا بیٹا اللہ انہاں نو قرآن و سنت دی دولت نال مالا مال فرما دے ماشاءاللہ سٹیج تے بڑی رونق جی میں ٹھیک ہے میں ٹھیک ہی رکھنی ہوں تھوڑا یا مہربانی تیری ماشاءاللہ جزاک اللہ تھوڑا یا ٹھیک ہو گیا ایک باری تو میں کہا جی کم گیا اصل علاقے دا بڑا صاحب ہوندہ ہے نا جی اپنے مولویوں نے نواز دینے علاقے والے ساؤنڈ جننے بھی ہیں میرے پیارے بھائی اور اترا بجا اسد گل صاحب نے چس کرا دیتی ہے پنجابی چس اللہ کرے کہ یہ بھی چس کراندے رہن تے تسی بھی چس لیندے رہو ہوڑی ہوڑی آمین آندے ہو میں اپنے دوستاں بھائیاں بزرگاں دی موجودگی دے اندر مبلغ اسلام خطیب اسلام مولانا زید حسن صاحب زید الحسن میں کسے نسبت نال کہہ رہے ہیں سنگیڑا صاحب اللہ انہاں دے علم وچ بھی برکت فرمائے ہوڑی ہوڑی کہہ رہے اور اسی طرح اس مسجد خطیب دل پذیر لالا جی داؤد صاحب حفظہ اللہ تعالی مد ذلہ العالی بطول حیاتہ ہی میرے بھائیو بزرگو عزیز دوستو میرے پیارے بیٹے جنہاں نال مینوں محبت صرف اللہ واسطے بھی اور انہاں نوں میرے نال بھی اللہ واسطے محبت ہے جناب اکرام الحق دیو صاحب انعام الحق دیو صاحب احتشام الحق دیو صاحب وسیم صاحب احسان الہی بندیشہ صاحب ماشاءاللہ المعروف کوارا ماشاءاللہ بڑی بہار زبی الرحمن صاحب بہت پیارے اور شہزادے اللہ انہاں نوں بھی ایمان والی شان والی لمبی عمر دے منڈا پنڈ اندر جدوں آئی دا دل بڑا راضی ہوندہ ہے بڑا خوش ہوندہ ہے تے میں کوشش کرنا جدوں منڈے پنڈ آواں چنگی طرح کلف لا کے آواں تاکہ پتہ لگے علی بھی منڈا پنڈا ہی ہے اللہ اکبر یا اللہ انہاں نوں ہمیشہ توحید و سنت واسطے سلامت رکھ میرے بھائیو بزرگو عزیز دوستو خطاب علی شان تساں سن لیا طالب علم دیاں چند گلاں تے غور کرو پروپے گنڈے بڑے لیکن اللہ دا تواڈے تے بڑا ہی فضل ہے بڑا ہی فضل ہے
سب تو بڑا فضل کہ عقیدہ سانو ملے ہے تے توحید والا ملے ہے. عقیدہ توحید بہت بڑی اللہ دی نعمت ہے. جنہاں کو توحید نہیں نا در بدر رول دے نظر آؤں گے تو در بدر ٹھوکرا مار دے نظر آؤں گے. عقیدہ توحید بہت بڑی نعمت. اور نمبر 2 اللہ نے تو انو سنت جیسے پکیزہ پھول دیتے نے. بدتاں تو بچایا ہویا, بدتاں تو بچے ہوئے, ورنہ بدتی جنہ ٹینشن چ رہندا نا, بدتی پریشان ہی رہندا بیچارہ, بڑا ہی روندا رہندا. اللہ پاک تو انو مزید اہل سنت بنائے. ہولی ہولی کہندے جے کوئی روڑے والی گل ہے, جے میں اہل سنت کیا سی تے سارے نوں سیاپا پی گیا سی. حالانکہ سب تو ودیع لفظ اہل سنت ہے. اسی اہل سنت الحمدللہ ثم الحمدللہ اللہ دے فضل نہ. تو میرے بھائیو, رب دے نبی جگ دے نبی جناب محمد, ہاں گوڑے چھڑ کے ذرا کہو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم. تھوڑی جی لائٹ ہی تیز کر دے. اچھا اچھا ٹھیک ہو گیا, میں نے یاد ہے. میں انشاءاللہ انہاں دی ہر گل اج مننی ہے, کیونکہ میں ایک دو باری وعدے دی مخالفت کیتی ہے. کیوں انعام انجی ہے نا تے اللہ واسطے معاف کر دے. حالانکہ تو میں عذر بیان کردا رہا, دسدا رہا, نالو نال ہی انشاءاللہ تیری برات دے نال بھی جانا ہے انشاءاللہ اللہ دے حکم نال. تیری مہندی بھی ہتھی آ کے کڈنی ہے انشاءاللہ, مہندی کڈنی انشاءاللہ. تے اس مہندی وچ ایک جڑا ہوندا نا سیبیاں والا او بمب جیا, او ساکی صاحب دے ہاتھ چ ہوئے گا, شرری ایک میرے ہاتھ چ ہوئے گی, کیونکہ سانو اگ لان دا بڑا بتر ہے. اللہ اکبر وللہ الحمد. دعا کرو ہاں اللہ سانو واقعتاً سنت دے مطابق نکاح کرن دی توفیق دے. تو میرے بھائیو, بزرگو, عزیز دوستو, ہر ایک دا کوئی نہ کوئی قبلہ. رب نے سانو جڑا قبلہ دیتا ہے وہ ایک کوئی ہے, انہوں کہیں نے بیت اللہ. کی آندے نے بیت اللہ. شہر کیڑا ہے ماشاءاللہ ماشاءاللہ, جڑے بولن اللہ انہوں نے لے جائے. شہر مکہ. شہر جاؤ کھانا شانا کھاؤ, اٹھو تا اللہ اس پورتے نکلو نہیں میں ہو کے. توند دا کوئی پتہ نہیں, توند دا کوئی اعتبار نہیں. ہاں جی, کوئی گڈی دی لائٹ توند پروف نہیں. اللہ دی سپرد. اللہ توڑے تے رحم فرمائے. تے جڑے ہے وہ نا تھوڑا جا نیڑے نیڑے ہو جاؤ. ہاں ویکھو جزاک اللہ. اللہ بھائی منشا تینوں نہیں آکھیا یار, انہیں کہا سب دی منشا, تیری منشا میری منشا, محمد منشا محمد منشا. اگلی بار الیکشن تے کھڑیاں کر دینا سی. ٹھیک ہے, ایک جگہ سیٹ کر دیو بس ایک جگہ سے. جڑے سب تو اوپر والے بٹن نا, اوپر والے جتھے میک دی لپی لگی, انہوں نے ہمیں ادھا ادھا پوائنٹ کھول دے, بس تیناں نوں کٹھے اکو جنہ. میرے بھائیو, لوگ بڑے دعوے کر دیں اور ساڈا بھی ایک دعویٰ, ذرا غور کرے آجے. منڈا پنڈیو, ساڈا پیر کون جناب محمد. لوگ تانے دیندے نے, مینے مار دینے کہ بے پیرے بے مرشدے, انہاں دا مرشد کوئی نہیں, انہاں دا پیر کوئی نہیں, انہاں دا امام کوئی نہیں. ذبیح الرحمان صاحب رب دا ایک کرم ہے, جیڑا رب سانو پیر دیتا ہے او دی نظیر ہی کوئی نہیں. تھوڑا جا یار اگے اگے ہو جاؤ, اللہ واسطے ہو جاؤ یار, نہ انج کرو. اللہ تہاڈی محبت قبول فرمایا. دروازہ بند کر دیو, ٹھو دیو دروازہ, اندر مزید نگ لگ جائے. میرا پتر دروازہ بند کر دے یار, اللہ برکت دے. ویڈیو بن رہی ہے, بار بار میں تہاڈے نال مخاطب ہاں, بس ایویں تھوڑی جی محبت تہاڈی چاہیے ہے. میں تے تہاڈے نال اللہ واسطے پیار کرنا, اللہ واسطے. اللہ زین محمدی صاحب تہاڈی محبت قبول. بے پیرے بے مرشدے, آؤ اج دے درس قرآن اندر صرف تساں یاد کرنا ہے کہ میرا پیر کیڑا. ہاں تو پھر بولو نا جی صاحب, میرے بارے میں کچا جاتے رہی یار, پھر دسو نا ساڈا پیر. جے چوکھے ہون نا جے زیادہ ہون تے پھل جاندے نے. میرا ایک دوست ہے, وہ 12 بھرا نے ماشاءاللہ. کنے 12. میں ادھر شگر لانا نا, تینوں 12 بھراواں دے نام یاد نے, تینوں اپنے بھراواں دے نام
یار جنہ دی ہووے ہی ایک ہستی ایک شخصیت تے ہووے بھی سب تو آلہ ہووے بھی سب تو نرالا تے ہووے بھی کملی ہاں اینج جاگو اینج دے بندے چاہی دینے میں تھوڑے تو تھوڑے بھی ہون جاگ دے چاہی دینے ستے نہیں چاہی دے منڈا پنڈ اندر اللہ کے مسجد باہروں بھی پر جانی چاہی دیئے اندروں بھی پر جانی چاہی دیئے لگدا ہے یا میرے نال کوئی رولا ہے تے یا دیو برادران نال کوئی رولا ہے کسے نال کوئی رولا نہیں ساڈا تے ایک کوئی رولا ہے کہ آ جاؤ کدے وال اللہ وال آ جاؤ او دے مصطفیٰ وال صلی اللہ علیہ وسلم آؤ میں جڑیاں گلہ کرنیاں نے کہ ساڈا پیر کون جناب محمد صلی اللہ علیہ وسلم تے چند بات عرض کرا کہ میرے پیر جے آ دنیا تے آیا کوئی نہیں رب نے بنایا کوئی نہیں توجہ تے میرے نال صرف اے ہوئی گل کرنی ہے ساڈا پیر محمد صلی اللہ عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا او مسلمانوں ہر کوئی دعویٰ کردہ کہ غلامی رسول میں موت بھی قبول ہے دعویٰ الگ لیکن میں جڑی گل کرنا چاہنا کہ پانی پیو پون کے مرشد پھڑو چون کے اسا منیا کہ ساڈا داتا کونے علا کل شیء قدیر اللہ ساڈا داتا زمین دے نہیں بلکہ عرش بری دے ساڈا داتا کونے لوگوں رب دا قرآن پڑھنا چاہنا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر میرے امیرہ کون قادر قدیر رب دے قرآن دی تلاوت کرم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے امیرہ کون اللہ اللہ الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم هل من شركائكم من يفعل من ذلكم من شيء میرے اپیرا کون اللہ هو الأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم میرے اپیرا کون اللہ جدا تعارف اس طرح کرواوا هو اللہ الخالق البارئ المصور میرے اپیرا اس واسطے اظہار کر رہے ہو کہ تیری میری عبادت دلائے کون وما خلقت الجن والانس الا لیعبدون میرے امیرہ تیری میری عبادت دے لائق صرف اللہ دی ذات میرے امیرہ سجدہ پھبدہ دے اللہ نو رکوع سجدہ دے اللہ نو اے در او دا چوکھٹ او دی او دے در تے آ جایا کر تینوں اللہ بڑیاں عزتہ عظمتہ شانہ عطا کرے گا اس واسطے معرض کرنا چاہنا اللہ کون توجہ للہ ملک السماوات
والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وقيما إنه عليم قدیر. ادا ترجمہ سادہ لفظات دے اندر ہر شے تے قادر قدیر ہے تو. ماشاءاللہ ماشاءاللہ قوم جاگ پئی ہے. یقین کرو حقیقت اے وے سچی گل اے وے کہ قوم جاگ دی ہوئے نا جاگ دی ہوئے بیدار ہوئے تے پھر کسے نو ایک کہن دی لوڑ نہیں پیندی کہ سکھاں نو اجازت دیو کہ او ہیلمٹ نہ پان. نہیں سمجھ لگی تو قوم جاگ دی ہوئے نا تے کدی بھی نہ اے بی بی آکھے اے بی بی کدی نہ آکھے کہ سکھاں نو چھٹی یہ ہیلمٹ نہ پان. بندہ پوچھے ان اسا نہیں پگڑ بنے آئے ایڈا وڈا اجڑا اسا امامہ بنے آئے جیڑی اسی سنت پوری کر رہے ہیں او تے سنت بھی نہیں اے تے سنت ساڑھے امامے لوا دیتے نے تے سکھاں نو آندھی خیر شلائے. بڑی عجیب لاجک ہے. اللہ اس قوم نو جگا دے. اچھی کبو آمین. ہر شے تے قادر قدیر ہے تو ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا. ابرا بیت اللہ نو ٹونے آیا تو ابابیلا نو حکم سنا دینا. او منہ وچوں کہیں کر کھیر دینے تو اونا تے بم بنا دینا. مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا میرے مولا مقصد ہوئے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑی لڑا دینا. پھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا. ہر شے تے قادر قدیر کون ہے؟ اللہ. صرف کون ہے؟ اللہ. ایک باری لفظ بولو ہاں کون ہے؟ اللہ ہی. اے لفظ بولو اللہ پھر بولو اللہ ہی. اس واسطے اے تے ہو گئی گل کہ لا الہ الا اللہ اسا پڑھ لیا تے من لیا تیرے تو سوا الہ کوئی نہیں, تیرے تو سوا معبود برحق کوئی نہیں, تیرے تو سوا لجپال کوئی نہیں. الا اللہ صرف کون ہے؟ نہیں بولے کون ہے؟ پھر بولو کون ہے؟ لا الہ دے آکن کارن تے ہور الانا کوئی الا اللہ دے آکن کارن تے ایک کوئی صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکن کارن تے دل دا کفر کہ اوئی او کلمہ پڑھ کے قبراں پوجے تے بیڑا غرق کہ اوئی. سب تو پہلی گل لا الہ پھر پڑھو لا الہ. جدو یہ پڑھ لیا ہے دا ترجمہ ہی نہیں ہوندہ, مفہوم دی سمجھ نہیں, معنی دا نہیں پتا. اور یارو میرا پیارا بھائی ملک محمد یاسین صاحب ذرا توجہ کرو گل تھے انہاں دا بیٹا محمد حسین ماشاءاللہ اللہ انہاں سارے انہوں اپنی رحمت نال جنتی بنا دے, جنت دے مہمان بنا دے. ذرا اچھی کبو آمین. عزیزان ایمان
आ मेरे मुसलमान वीरा रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे बारे मैं चंद बातां ते चंद ख्यालात दा इजहार कराओ कि असा मने आओ आखिया लोगो आ जाओ जे इबादत दे लायक मनिया ते कल्ला अल्लाह ते जे इत्तबा इताअत दे लायक मने आओ जे असे आखिया इबादत रब दी करनी है और तरीका मुस्तफा दा अपनाना और मुसलमानों जे असा मनिया ते इस तरह मने आओ कि सोहनिया तेरी चलवत भी आलाओ तेरी खलवत भी आलाओ और लोगों कौन है जिन्हों असा मने आओ जिदे बारे रब ने ऐलान कीता ते की आखे आओ फस्सुहा वल्लैली इज़ा सजा आ मेरे अमीरा मैं कुरान दी बाहर लाना चाहना इनामुल हक दे ओ साहब अल्लाह और इनाम फरमाए तुहाडे उत्ते और मेरा शहजादा इकराम अल्लाह वास्ते ना लफ्ज़ां ते गौर करना रब ने आखिया जिदे बारे असा मनिया ते चुने आओ ओ पानी पियो पुन के मुर्शद फड़ो चुन के आ मेरे अमीरा एक कौल एक गल ना मौलाना ज़ैद दी ना एक गल मौलाना ज़बीहुर रहमान दी ये ना गल मेरे प्यारे भाई मोहम्मद मन साहब ते ओ साहब दी ये गल ना मौलाना हबीबुर रहमान साहब दी आ मेरे अमीरा ये गल ना हजरत शाह साहब रहमतुल्लाह अलैह दी आ मेरे अमीरा मेरे भाइयां मशवरा दिता उन्हां आखिया पानी पियो पुन के मुर्शद फड़ो चुन के अस आखिया ठीक है चुनना चाहिए आ मेरे अमीरा जदों चुने आओ ते खुदा दी सारी खुदाई अंदर आमीना ते लाल जैसा सानू नजर ना आया हबीबे खुदा जैसा सानू दिसया कोई ना आमीना ते लाल तो बेहतर सानू नजर कोई ना आया ओदे बारे रब की आखिया वज़्ज़ुहा वल्लैल इज़ा सजा आ मेरे अमीरा नजर आया ओदे बारे रब ने आखिया अलम नशरह लका सदरक आ मेरे अमीरा पानी पियो पुन के ते मुर्शद फड़ो चुन के जिन्ना मशवरा दिता उन्हां दा एक नहीं उन्हां दियां सरकारां आ मेरे अमीरा उन्हां दे इमाम से याद आओ उन्हां दे पीर से याद आओ उन्हां दियां सरकारां से याद आओ अल्लाह तेरा शुक्र कि असा मनिया इस तरह मने आओ आखिया जदों आमीना ते लाल आ गए किसी होर दी जरूरत कोई ना हो किसी और दियां लोड़ा कोई ना हो आ मेरे अमीरा कुरान दसे आओ अलम नशरह लका सदरक इहदा सीना सब तो आला और मुसलमानों जे तवज्जो करो ते मैं इस तरह कहां जे मैं कुरान पढ़े आओ रब दे कुरान आखिया पानी पियो पुन के मुर्शद फड़ो चुन के ये गल तेरी ते राय तेरी ते मुआमला तेरा असा अल्लाह दे फजल नाल कुरान तो पूछे आओ ते कुरान ने की आखिया मा ज़ागल बसरो व मा तगा इते ओ मुहम्मद जिदियां अखियां सब तो आला सब तो बेहतर सब तो प्यारियां आ मेरे अमीरा जदों असा चुने आओ रब दे कुरान तो पूछे आओ वमा रमैता इज़ रमैता वलाकिन्नल्लाह रमा जदों असा चुने आओ रब दे कुरान आखे आओ ये हाथ बड़ी असमत वाले ये हाथ बड़ी शान वाले ये बड़े मुकाम ते मर्तबे वाले और मुसलमानों ये कौन है जिदी लत टुट गई है मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा लाडला सहाबी आ मेरे अमीरा यहूदी दे उत्ते अटैक कीता वापस पलटिया हड्डी टुट गई है टांग टुट गई है मेरे पैगंबर दा हाथ मुबारक लगे आओ अल्लाह ने टुटियां हड्डियां जोड़ दितियां ने टुटियां हड्डियां जुड़ गईयां क्यों मेरे मुस्तफा दा हाथ लगा ए जे पीराने पीर पीराने पीर जनाबे मोहम्मद करीम जरा प्यार नाल कहो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम कौन मोहम्मद मजा नहीं आ रहा जरा ऊंची कहो
پھر پڑھو درود تے محبت نال پڑھو گے ثواب فائدہ اجر اللہ انہاں سارے تے راضی ہو جا کون محمد عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا توجہ کرے نا لفظاں وال اللہ دے قرآن دی تلاوت کر رہے آؤ اور مسلمانوں جدوں میں ہتھاں دا تذکرہ ویکھے آؤ رب دے قرآن چوں نکلے آؤ جدوں میں پسانی پاک نو ویکھے آؤ قد نرا تقلب وجہک فی السماء آمینہ دلال علیہ السلام ناو سحر دی عصمت والاو والتین والزیتون وطور سینین وحازل بالات الامیر آمیر یقیرہ سحر بھی عصمت والاو مقام تے مرتبے والاو اس واسطے میں اظہار کرنا چاہنا ہوں ذرا توجہ کرنا لفظاں وال میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے قرآن آیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے عقیرہ جدوں میں ویکھے آؤ اس واسطے میں اج کہنا چاہنا ہوں کہ جیڑا تینوں کہے بے پیرا بے مرشد آؤ انہوں آکھیا کر کہ میرا پیر محمد جیڑا آمینہ دلالے میرے عقیرہ جواب دیا کر چپ نہ رہا کر جیڑا کہندا یا علی مدد تمہیں آکھیا کر یا اللہ مدد میرے عقیرہ جواب دیا کر خاموشیاں اس طرح بہتر نہیں آج حالات تیرے سامنے میرے عقیرہ 25 دسمبر دا دن گے آؤ میں بڑیاں بڑیاں پگاں والے آؤ بڑیاں دستاراں والے آؤ بڑیاں دھاڑیاں والے آنو بڑے چھپے تے کپے والے آنو میں ویکھے آؤ یہ کہہ رہے نے کرسمس ڈے اتوانو مبارک یہ کہندے نے 25 دسمبر مبارک اللہ دے بندے ہو پڑھیا نہیں جے لامی یلد ولم یولد ایدی تلاوت کر کے انکار کر رہے ہو اپنے عقیدے تے مذہب تے چھریاں چلا رہے ہو اپنا عقیدہ تے مذہب بھی یاد نہ رہے آؤ یہ کل شریف بھی یاد نہ رہی جتے اندر اللہ کے لامی یلد ولم یولد اس واسطے میں اظہار کرنا چاہنا ہوں جیڑا کہندا بے پیرا انہوں آکھیا کر لامی یلد ولم یولد جنہوں اسا منیا او کلا اللہ تے جنہوں مرشد منے آؤ او مدینے والا جنہوں مرشد منے آؤ او کملی والا جنہوں مرشد منے آؤ او تے عبداللہ دا جانے او تے مکہ دا در یتیم او تے سیدہ آمینہ دا لالے صلی اللہ علیہ وسلم میرے عقیرہ ہن سرا توجہ کر یہ کون ہے جدے وال آن والے آئے حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی انہاں وال سارے کافر جڑ کے آئے نے انہاں مکے دیاں کافراں کی آکھیا عبداللہ تینوں لکھایا تینوں پڑھایا تینوں سکھایا اے عبداللہ ابن سلام کون ہے جیڑا تورات دا حافظ انجیل دا حافظ زبور دا حافظ صحائف دا حافظ اس وقت دا بہت بڑا عالم میرے عقیرہ علم والا بہت بڑی آگہی والا بہت بڑے علم نو جناب اپنے سینے کے اندر محفوظ کرنے والا اسے عبداللہ ابن سلام والا نے آکھیا عبداللہ آ جاؤ اسی تیرا مناظرہ کروانا چاہنے آؤ اسی تیرا مقابلہ کروانا چاہنے آؤ اسی تینوں کسے دے مقابلے دے اندر لے کے جانا چاہنے آؤ اور مسلمانوں حضرت عبداللہ ابن سلام آرے نے رضی اللہ تعالی تو چل دیاں چیدے وال آئے نے وہ دے بارے میرے رب آکھیا دیکھی آکھیا یانا ایوہ النبیو
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. میرے امیر جدے واللہ کے جا رہے نے ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا. میرے امیر عہدے واللہ کے آ رہے نے اور اے جناب عالم پاس لایا میرے پیغمبر دی طرف آیا حبیب خدا والویندہ احمد مجتبہ والوکھے آؤ والی بطحہ والوکھے آؤ بدر التجا والوکھے آؤ ساقی کوثر والوکھے آؤ شافع محشر والوکھے آؤ اور مسلمانوں یاسین والوکھے آؤ قاسین والوکھے آؤ. پیار نال کہو سبحان اللہ. ویکھن لگ پیا. توجہ ہے جدو ویکھن لگا نا تے اپنے دل وچ نا سوچی پہ گیا. اکرام صاحب اللہ تو انہوں موبائل اور دوے کہو آمین. اے نالی منگا گا تو میں نو ملے گا. اللہ اکبر. توجہ جدو آیا نا تے ہون انج کر کے ویکھن لگ پیا. کہو سبحان اللہ. نہیں انج دی سبحان اللہ نہیں چاہیے. ماشاءاللہ. پھر کہو ذرا سبحان اللہ. سرکار نال کی لو جی سبحان اللہ. میرے باری پیسے بھی کٹ گئے تو سبحان اللہ بھی کٹ گئے. او کہہ دو سبحان اللہ. پیسے دی کیڑی گل ہے تے آن جان والی ہتھاں دی میل ہے. اے دی کیڑی گل ہے. سرکار نال کی ہے پیار. کی ہے نہیں بولے کی ہے پرانی سہیلی ماشاءاللہ منہ کجی ہوندی ہے. اللہ پاک دی صحت وچ برکت فرمائے. یار سرکار نال پیار جنہاں نو ہے نا سرکار نال پیار. مکی مدنی جے تے اس سرکار نال پیار تے اگو اظہار کر اللہ بڑا اجر دے گا. سرکار نال پیارے سرکار نال. ایک آواز نال بولو ذرا محبت نال اظہار کرو. جے تیرا ایمان تازہ ہوئے تے اس طرح کہہ دے محبت پیار نال کہہ دے ہو سرکار نال پیارے سرکار نال پیارے. نبیاں جو شان وکھرا رب نے بنایا یارے سرکار نال. یقین کرو میرا دل کردہ اتھے رات گزر جاتے میں انہاں لفظانوں پڑھدا رہواں. اور مسلمانوں دی عزت غیرت دی قسم میرا دل کردہ میں گلیاں بازاراں دے اندر دیوانے اترا پڑھدا رہواں. میرا دل کردہ سڑکاں تے ٹر دیاں پھر دیاں اے ہوئی گلاں کردا رہواں تے کہندا رہواں سرکار نال. ہاں ذرا محبت کر. سرکار نال پیارے سرکار نال پیارے. نبیاں چو شان وکھرا رب نے بنایا یارے سرکار نال پیارے. سو گئے نصیب دائیاں ویکھن نبی نہ آئیاں. سو گئے نصیب دائیاں ویکھن نبی نہ آئیاں. بخت والی حلیمہ. گل کر دیاں کہ رہن دیاں کر دیاں. آئیاں پتہ لگا یتیم ہے پیشاں مڑ گئیاں. عرش تو آواز آندی ہے تسی اے دے والیاں ہی نہیں. اے دے توجہ. پھر آئی کون اب بچے بھی دس رہے ہیں کون حلیمہ.
دوجیاں دے بھی نہ لو ہاں تو انہ توڑ کے پیسے دے جائے گا تو کیوں نہیں نسبت مصطفیٰ ہائے ہائے کہہ دیو سبحان اللہ نسبت مصطفیٰ بڑی چیز ہے تو انہوں نسبت ملی ہے تے مصطفیٰ دی ملی ہے جنہ کلمہ پڑھے ہیں نا وہ نبی دے امتی بنے تے انہوں نے نسبت مصطفیٰ ہی بڑی کافی ہے اس واسطے تھے کی ہویا توجہ سو گئے نصیب دائیاں ویکن نبی نہ آئیاں بخت والی حلیمہ سجنوں بے وفائی نہ کرو بخت والی حلیمہ جس کی دیا کمائیاں ایسا حسین مکھڑا دیکھے او بار بار سرکار نال نا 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 اچھی بولو سرکار نال پیارے جیدہ کوئی نہ ہو بسانی انہوں آنکھ دے لسانی جیدہ کوئی نہ ہو بسانی انہوں آنکھ دے لسانی دنیا نبی دی شاکر ایویں تا نہیں دیوانی لکڑی کھجور والی او دے غم چ بے قرارے سرکار نہیں مزہ نہیں آیا اچھی ذرا کہو سرکار اس واسطے میں گل کر رہا آیا میرے نبی وال ویکھن لگ پیا کون عبداللہ ابن سلام خود بھی عالم او دا بابا بھی عالم پڑھیا لکھیا خاندان عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام اور میرے آقا دے غلامات دے غلاموں اس طرح سامنے آکے بیٹھ کے آؤ انہوں آکھیا مقابلہ کرنا آکھیا مناظرہ کرنا کس گل دا مناظرہ ایک اندہ آ جاؤ لا الہ الا اللہ ایدی دعوت دے اندر یہ دنیا دے اندر آنے والو الہ اکوئی ہے اس جگہ تے نہ ہوبل نہ اس جگہ تے منات میرے عقیرہ نہ عزا نہ لات نہ منات اس جگہ تے کوئی نہیں نہ بد نہ سوا نہ یہوک نہ نصر اس جگہ تے کوئی نہیں صرف اکوئی اللہ ہے او دے تو سوا داتا کوئی نہ تیریاں دعاواں تے فریاداں سنن والا کوئی نہ اور مسلمانوں اس جگہ تے عبداللہ ابن سلام آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ پر انوار وال ویکھے آؤ حبیب خدا دی دید کرنا شروع کر دیتی ہے دید کر دیاں کی اندر جدوں میں چہرہ ویکھے آؤ تے میرے دل اندر خیال آیا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل میرے عقیرہ اے تورات دا حافظ میرے پیغمبر دا چہرہ ویندا ادھروں تورات دیاں فرقیاں نو پڑھنا شروع کر دیتا ادھروں میرے مصطفیٰ دیاں نظر اکھیاں ویندا ادھروں انجیل دیاں فرقیاں نو پلٹدا تے پڑھدا جا رہا وے کہندا جیڑیاں صفتاں تورات اندر جیڑیاں صفتاں انجیل اندر جیڑیاں خوبیاں تورات اندر جیڑیاں صفتاں انجیل اندر جو میں پڑھیا او ہوئی میں سامنے ویکھ رہا یہ دا ترجمہ انج سمجھ لو جے سمجھ آ جائے تے سبحان اللہ یہ کہندا عقیدت محبت دا بن لیندا سہرا عقیدت محبت داؤ انہیں پہلی نظر ویکھے آؤ اج پہلے دن آگے دیدار مصطفیٰ کر لے آؤ اور مسلمانوں منو کہہ لین دو محبت پیار نال تیری آواں تک کے اداواں میں
اللہ اکبر اسد پتر ہن ویکھ لے تو بندے بھی لئی جانا تے بچے بھی لئی جانا بھی توجہ ہے جے تھک گئے ہو تو کوئی گل نہیں میں تے اگے ہی تھکیا ہاں تے جے نہیں تھکے تے پھر تھوڑی تھوڑی وفا کرو یقین کرو مینوں تے بڑا لطف آیا اس گل تے میں ایویں بیٹھیاں ادھر آ گیا اس موضوع وال سوچیا کچھ ہور سی بیان کیوں کرن لگ پیا کہ او اپنے ساکی صاحب دے بیٹے نے بھی پھر ماشاءاللہ اسد صاحب نے بھی پھر ساکی صاحب نے بھی پیر دی گل کیتی ہے تے میں کیا میں کیوں نہ دس دیاں پانی پیو پون کے مرشد پڑھو یہ اساں نہیں آکھیا ساڈا قول نہیں نا ساڈا قول نہیں یہ بیلیاں دا پراواں دا سجنا دا انہوں نے کیا تے اساں مان لیا حضرت مان لیا کیویں اب ویکھتے صحیح کون ہے جناب محمد ذرا اونچی کہو صلی اللہ سرکار جیا سونا نہیں آیا نا اچھی بولو ذرا سرکار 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 جیا سونا آیا ہے نہ آنا ہے اور جے توجہ کرو تے میں اس طرح کہاں سرکار جیا سونا جدوں میں انہاں لفظاں تے آیا آکھیا سونا اللہ دی عزت دی قسم او دا میں متھا ویکھیا تیرا باکھیا ادے جیا سونا کوئی نہیں قد نرا تقلب وجہک فی السماء سونا آکھیا جدوں میں ادا سینہ ویکھیا آکھیا علم نشرح لک صدرک سرکار جیا سونا سونا جدوں اودی زبان وال ویکھیا اللہ دے کلام نے آکھیا لا تحرک بھی لسانک لتعجل بھی ایدی زبان سہنی ہے اور سہنا ایدیاں چالاں سہنی آؤ ایدہ چلنا سہنا ایدہ بیٹھنا سہنا ایدہ سونا سہنا ایدہ لیٹنا سونا ایدہ ملنا سہنا ایدی گفتار سونی ایدہ کردار سہنا یہ کون ہے سہنا اور سہنا سرکار جیا سونا نہیں آیا نہ آنا ہے نہ رب نے نہ رب نے بنایا ہے نہ رب نے بناونا ہے میں آپ تے ماڑا نسبت نو میری ویکھو میں آپ نکما نسبت نو میری ویکھو میں آپ تے کو جاواں نسبت نو میری ویکھو اور جدے جدے ول ہے نسبت میری او تے فلکاں دا پرونا ہے جدے جدے ول ہے نسبت میری او تے فلکاں دا پرونا ہے سرکار جیا سونا توجہ کرنا سونا سونا اللہ دی عزت دے عظمت دی قسم ایتھے میں لوکاں نوں ویکھے آؤ کہندا میرا پیر بڑا سونا کوئی کہندا میرا امام بڑا سونا کوئی کہندا میرا مقتدا بڑا سونا میرا سجادہ نشین بڑا سونا میرا قدی نشین بڑا سونا پر میں کہنا لوگو میرا نبی او سونا ہے جڑا نبیاں وچوں سونا جڑا انساناں چوں سونا جڑا انبیاء چوں سونا جڑا رسولاں چوں سونا جڑا رب دی مخلوق چوں سب تو زیادہ سونا ہے او آمینہ دا لال او احمد مجتبی انج لگدا کہ جویں کسے آکھے آؤ اینو انج بنایا ہے ایڈا سونا ہے اینو انج بنان والے بنایا جویں ویلیاں بہ کے بنایا ہے انہوں انج بنایا ہے جمیں ویلیاں بہ کے بنایا ہے اور یارو پانی پیو پوڑ کے تے مرشد پڑھو ذرا اچھی کہو مرشد پڑھو چن کے بھائی منشا صاحب
اللہ تواڈے ماں باپ تے رحم فرمائے تواڈے بھائی نو اللہ جنت دا مہمان بنائے ذرا اونچی کہو پانی پیو پون کے تے مرشد پھڑو ملک محمد یاسین صاحب انج نہیں ذرا اونچی کہو محبت پیار نال میں جڑی گل کرن لگا او سوہنا انگلی اٹھاندا اے سوہنا جاؤ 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 دنیا تے چکر لگاؤ تسی کہندے ہو مینوں محبت بڑی ہے تسی آندے ہو غلامی رسول میں موت بھی قبول ہے میں کہنا میرے پیغمبر دی جے غلامی کیتی ہوندی اپنی نسبتاں کسے غیر نال نہیں کسے اور نال نہیں کیڑا نقص تسا نبی نال کیڑا نقص تسا نبی وچ ڈٹھاؤ تے نسبت نبیوں توڑی نسبت توڑ محمد والو تے خیران دے بل چھوڑی او سوہنا انگلی اٹھاندا اے پہ اچھن نو گراندا اے او سوہنا انگلی ہلاندا اے انعام صاحب ذرا توجہ کرنا اللہ تواڈیاں محبتاں قبول فرمائے اس جگہ تے میں انج کہاں گا جس طرح دنیا ایک دوجے نال پیار کر دی او دی محبت دا اظہار کر دی نظر آندی ہے اور مسلمانوں ساڈے کول تے ہے ہی ایک کے او دے جیا دنیا تے آیا کوئی نہیں رب نے انج دا بنایا کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح انگلی اٹھائیے آسمان دا چن کھلونا بن گیا اور اس تو آواز آندی ہے آکھیا سوہنے آؤ انگلی اٹھانا تیرا کام ہے اس چن دے تو ٹوٹے کر کے تیرے قدماں دے اندر لے آنا اے میں اللہ دا کام ہے او سوہنا انگلی اٹھاندا اے تے اچن نو گراندا اے سو رب دی او چن پھل کی قدماں وچ آیا اے سرکار جیا سوہنا نہیں آیا نہ آنا ہے توجہ کرنا ہے نہ لفظاں وال اللہ تیرا شکر اور مسلمانوں کوئی تیرا غازی خان جا رہے ہیں اللہ دے بندے ہو ذرا گل تے غور کرنا کوئی کراچی جا رہے ہیں کوئی فیصل آباد جا رہے ہیں کوئی کس جگہ تے کوئی کس جگہ تے لیکن اللہ تیرا شکر اسی کہنے یا مکہ ویکھو بیت اللہ ویکھو یا روضہ رسول ویکھ لو اسی کہنے یا مکے چلے جاؤ یا مدینہ الرسول چلے جاؤ ایتھے کی جناب میں فلاں جگہ تے جانا ہے اس جگہ تے بابا پھڑی سا رحمان رہندا ہے میں فلاں جگہ تے جانا ہے اوتھے بابا شاہ نورانی رہندا ہے میں فلاں جگہ تے جانا اوتھے بابا فرید رہندا ہے میں لاہور جانا اوتھے بابا علی حجویری رہندا ہے یہ سارے اللہ دے پیارے اللہ دے برگزیدہ اللہ دے ولیاں دی شان آلاؤ ولیاں دا مقام آلاؤ ولیاں دی عزت عظمت مرتبہ آلاؤ یہ کدی زندگی رہی تے انشاءاللہ انہاں دیو برادران دی دعوت شان اولیاء اللہ بھی بیان ہوئے گی ولیاں دی عظمت دا تذکرہ بھی انشاءاللہ اس سے منڈا پنڈ اندر ہوئے گا اللہ دے فضل نال میرے امیرہ ایتھے کیے اور دنیا دے سفراہتوں بندہ اگوی تے جاندہ آئے اور دنیا دے سفراہتوں بندہ تھگوی تے جاندہ آئے پر سفر مدینے دا گل صاحب اللہ تو جزا دے اللہ برکتان دے سامنے بہ گیا سامنے بولتے نہیں گئے سامنے ویک کے گلاں کردا ایک نو کہندا تسی لے کے آئے ہو مناظرہ کر مقابلہ کر مجادلہ کر تے لے کے او دے وال آئے ہو توجہ میرے وال کرے آجے او دے وال لے کے آئے ہو لیس بوجہ کذاب
جدا میں چہرہ ویکھیا ہے، جدا میں چہرہ پر انوار ویکھیا ہے، جدی میں دید کی تیئے نہیں مزہ نہیں آیا، جدی میں دید کی تیئے میں ویکھیا کون ہے ہو؟ توجہ ہے ذرا ایڈوانس کہو پھر سبحان اللہ، محبت نال کہو سبحان اللہ۔ عقیدت محبت دا بن لیندا سہرا، جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ۔ یہ کہہ رہے عبداللہ ابن سلام کہندا عقیدت محبت دا بن لیندا سہرا، جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ۔ چہرے وال ویکھ کے کی آندا عقیدت محبت دا بن لیندا سہرا، جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ۔ یہودی جو عبداللہ ابن سلام اجے اونے آندا نہیں سی اسلام، اجے نظر پئی پہلی چہرے دے اتے، اجے نظر پئی پہلی چہرے دے اتے، فوراً جاگ پے سن او دے بھاگ ستے۔ کہن لگا سیدھا تاسبان دا بنو نہ سہرا، خدا دی قسم اے سونا محمد اے چہرہ نہیں جھوٹا، اے چہرہ سچا ہے، اے خلق دے اعتبار نال سچا، اے دا چہرہ سچا ہے تے میں کہہ رہا ہوں او سیدھا تاسبان دا بنو نہ سہرا، خدا دی قسم اے جھوٹا نہیں چہرہ۔ پہلی گل آیا مناظرہ جھگڑا دلائل صرف ویکھے آئیے تے مرید ہو کے ٹر گیا ہے، پیر من کے ٹر گیا۔ بولو پیر میرا پیر محمد، اچھی کہو صلی اللہ عزیزان ایمان۔ آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، یوم ندعو کل اناس بی امامہم۔ اور مسلمانوں یہ کون سیدہ فاطمہ، یہ کون فاطمہ جگر گوسہ رسول فاطمہ، کون فاطمہ بنت رسول فاطمہ، کون فاطمہ حافظہ قاریہ فاطمہ، کون فاطمہ ساکیہ مزکیہ فاطمہ، کون فاطمہ میرے پیغمبر دا قلب و جگر فاطمہ، کون فاطمہ میرے پیغمبر دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ، کون فاطمہ۔ ذرا توجہ کرنا لفظاں وال، محبت دے نال میں اظہار کرنا چاہنا ہوں کہ سیدہ فاطمہ کون فاطمہ رضی اللہ تعالی ہے، مصطفیٰ دے دل دل چین تے قرار فاطمہ، میرے امیر سیدہ فاطمہ۔ توجہ کرنا لفظاں وال کہ سیدہ فاطمہ آئیاں میری ماں حضرت عائشہ، کون عائشہ صدیقہ کائنات ایسا، کون عائشہ مہاجر باپ دی مہاجرہ بیٹی سیدہ عائشہ، کون عائشہ میرے پیغمبر دی سوجہ عائشہ، کون عائشہ صدیق باپ دی صدیقہ بیٹی عائشہ رضی اللہ تعالی۔ یہ مومنہ دی ماں سیدہ عائشہ، یہ سامنے سیدہ فاطمہ آئیاں، آکے کہی دیا نے اماں میں سوال کرنا چاہنی آؤ۔ آکھیا بیٹی سوال کیے، آکھیا امی میری شان سے یاد آؤ، تہاڈی شان تھوڑی ہے، میرا مقام سے یاد آؤ، تہاڈی عظمت تھوڑی ہے۔ ذرا توجہ کرتے دلیل دے طور تے کی آندی ہے، آکھیا امی میں آقا دی بیٹی آؤ، تسا غلام دی بیٹی ہو، آکھیا اماں تسا امام دی بیٹی، تسا مقتدی دی بیٹی ہو، آکھیا امی میں نبی دی بیٹی آؤ، تسا صحابی دی بیٹی ہو رضی اللہ تعالی۔ آکھیا امی آکھیا ماں جی میری عصمت آؤ، اس وجہ تو سے یاد آؤ کہ میں آمینہ دے
لال دا لختے جگر جے تسا ابو بکر صدیق دی بیٹی ہو رضی اللہ تعالی انہاں گلاں تے ذرا غور کر تینوں سمجھ آئے گی انشاءاللہ دل باغ باغ ہو جائے گا تے سیدہ ماں جی عائشہ اور لوگوں ماں ہی ہویا کر دیئے ماں تے ماں ہی ہویا کر دیئے میرے امیرہ اس ماں سیدہ عائشہ صدیقہ کائنات نے کیا کھیاؤ حبیبہ نبی دی رفیقہ نے کیا کھیاؤ آکھیا میری بیٹی فاطمہ تو طلاق دے لے آکھیا ہاں ہاں آکھیا بیٹی یہ اندر شک کوئی نہ یہ تو آقا دی بیٹی تے میں غلام دی بیٹی آؤ آکھیا بیٹی فاطمہ یہ اندر بھی شک کوئی نہ کہ تو امام دی بیٹی میں مقتدی دی بیٹی یہ اندر بھی شک کوئی نہ کہ تے تو پیر دی بیٹی تے میں مرید دی بیٹی آؤ لیکن سیدہ فاطمہ نو ماں نے کیا آکھیا بیٹی فاطمہ سن کہ اس گل تے آئی ہے تے عظمتہ دین والا کون ہے عزتہ دین والا نہیں بولے مزہ نہیں آیا کون ہے اللہ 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 اس واسطے محبت پیار نال اچھی سرا جواب دے دو تاکہ ریکارڈنگ اندر آ جائے کہ تیرا میرا اللہ کون ہے عرشاں والا تے عزت دین والا کون ہے اللہ اللہ تے سیدہ فاطمہ نو کیا کھیاؤ اس طرح کالجے نہ لایاؤ تے سینے نہ لا کے گل کی دیئے آکھیا بیٹی میں مننے آؤ لیکن سن میری بیٹی میری تھی اللہ دا قرآن پڑھنا چاہنی آؤ ہن لباس لکم وانتم لباس لہن آکھیا بیٹی فاطمہ تو علی دا لباس ہے علی تیرا لباس ہے نہیں سمجھ لگی نا شان بڑی تیری مان لئی ماں نے انکار نہیں کیتا انعام صاحب ماں نے مننے ہیں اگلی گل کی ہے ماں کہہ لگی ہن لباس لکم وانتم لباس لہن علی تیرا خامد ہے علی تیرا شوہر ہے تو علی دی بیوی ہیں علی دی زوجائیں لہذا تو علی دا لباس علی بولو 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 علی تیرا لباس تے اگلی گل کیا کی بیٹی فاطمہ میں سوال کرنا چاہنی ہوں کون فاطمہ ہے مصطفیٰ دے دل دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دے دل دا چین تے قرار فاطمہ ہے مولا علی دے گھر دا سنگار فاطمہ ہے مولا علی دے گھر دا سنگار فاطمہ تجھے توجہ کرے تے علی کون ہے یہ بھی اظہار کرنا چاہنا ہو جے توجہ کر کے اچھی سبحان اللہ دمے تے گل کرا سارے کہو علی مولا علی مولا علی حیدر کرار علی رب دا ولی علی نبی دا ویر علی اچھی کہو کون علی لکھن دشمن بھی تعریفہ لیاقت ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفہ لیاقت ہو جئی ہوئے پیغمبر مقتدی ہون امامت ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفہ لیاقت ہو جئی ہوئے سکی روٹی جیڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے سکی روٹی جیڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیاں
دے سر کٹے مرحب جیاں دے سر سجاعت اے ہو جئی ہووے اس واسطے مسلمانوں میری ماں سیدہ عائشہ صدیقہ کائنات نے آکھیا او میری تھی میری بیٹی فاطمہ جی آقا اماں فرمایا مینوں جواب دے بیٹی کل قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا اس دن تمہیں جنت جائیں گی تیری ماں بھی جنت جائے گی بد قسمت بد نصیب جیڑا ماں بیٹھی اندر تقسیم کرتا ہے اللہ دا واسطہ جے ذرا گل تے غور کرنا ہو آکھیا میری بیٹی فاطمہ جی آقا اماں جان گل کرو آکھیا میری بیٹی فاطمہ جنت دی اندر میں جانا ہے کہ کوئی نہ سیدہ فاطمہ نے کی آکھیا امی اماں جنت دے اندر تساں ضرور جاؤ گے ہر صورت جنت جاؤ گے ہر صورت اللہ لا کے جائے گا آکھیا بیٹی تم ہی جائیں گی میں بھی جاواں گی آکھیا ہاں تے سن میری بیٹی تیرے بابا نے آکھیا ہے میرے آقا نے آکھیا ہے تیرے بابا دا حکم تے میرے رسول دا حکم اوہی گلاں دہرائی آؤ کہ تو آقا دی بیٹی ہے میں غلام دی بیٹی ہاں آکھیا میری دھی میری بیٹی اس طرح میری گل سن لے تیرے بابا نے آکھیا میرے آقا نے آکھیا ہے تیرے ابو حضور نے فرمایا تے میرے آقا پر نور نے فرمایا ہے او میری بیٹی فاطمہ جی آقا اماں گل کیے فرمایا تیرے بابا دا ارشاد ہر نیک عورت ہر نیک بیوی اپنے نیک شوہر دے نال جنت جائے گی جنت دے اندر داخل ہوئے گی آکھیا ہاں امی دے اندر شک کوئی نہ اس جگہ تے میں کہنی آؤ کہ ہر نیک عورت اپنے نیک شوہر نال جنت جائے گی میری ماں بہنوں بیٹیوں غور کرو اس گل وال جے خامد نمازی ہے اللہ واسطے نمازی بن جاؤ جے بیوی نمازی ہے تے شوہر دا حق نمازی بن جائے تاکہ جنت دے اندر جویں ایتھے ہی اکٹھے ہو کل قیامت دے دن بھی جنت دی اکٹھیاں رہنا اکٹھیاں جانا تے اکٹھیاں رہنا میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ نے آکھیا اماں اے اندر تے شک کوئی نہیں یہ اندر تے غلط گل کوئی نہیں کہ ہر نیک عورت اپنے شوہر نال خامد نال جنت جائے گی تے جنت دیاں ہوراں دی سردار بنے گی آکھیا میری بیٹی فاطمہ اج سینے نال کوٹ کے اماں عائشہ نے لا لیا تے آکھیا بیٹی کل قیامت دا دن ہوئے گا جدو جنت دی اندر تیری واری آئے گی جنت دی اندر تو داخل ہوئے گی جنت دی اندر جان دا وقت آئے گا سلامی فرشتیاں دی ہوئے گی ساتھی علی دا ہوئے گی علی دے نال مل کے جنت جائیں گی علی دی ہم سفر بن کے جنت جائیں گی علی دے نال جنت دے اندر داخل ہوئے گی آکھیا میری بیٹی فاطمہ میرا دل فاطمہ میرے نبی دا قلب و جگر فاطمہ جدو تیری ماں جنت جائے گی ادو نبی دا ہم سفر ہوا گی نبی دا ساتھ نصیب ہوئے گا سونے نبی دے نال میں جنت دے اندر داخل ہوا گی فاطمہ تو علی نال جائے گی تیری اماں نبی نال جائے گی اللہ فاطمہ تم ہی جانا ہے تے جانا میں بھی ہے پر سونا تو علی نل جائے گی دامن علی دا ہوئے گا پلہ علی دا ہوئے گا ساتھ بولو بولو ساتھ نہیں بولے اچھی بولو ساتھ علی دا ہوئے گا
تیری ماں عائشہ جائے گی ساتھ نبی دا ہوئے گا کیونکہ میرے شوہر دا نام محمد ہے گل صاحب میرے شوہر دا نام محمد ہے اچھی کبو صلی اللہ علیہ وسلم توجہ ہے جے ہونا مکا دیاں گا اللہ مکا دے اندر مکا دے سواد آگئے یاد جنہیں بھی کیا ہے نا وہ دا انعام بڑھتا ہے تے لگدا انہیں انعام نار ہی لے کے آیا مالٹے جیب وچ رکھے انہوں نے کہ چلو میں تھی کھا لواں کئی اوندے نے جلسہ سنن تے مونگ پھلی کھاندے نے جڑی مونگ پھلی ہے نا بھائی جان ماشاءاللہ جو مونگ پھلی ہوندی ہے نا کھاندے او صفحہ تھلے تون جاندے جلسہ مولوی دا سن دے نے کھاندے مونگ پھلی نے اے اچھا جی چلو اچھی کہو پھر سبحان اللہ پھر کہو سبحان اللہ والنجم اذا ہوا ہائے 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 وائستانی شہید والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اچھی کہو سبحان اللہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا کہو سبحان اللہ پھر اومے دی سبحان اللہ اومے دی چھل آئے نا جی میری اودو ہوندی سی بابیاں نو پوچھو محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او پاری پیو پن کے تے مرشد پھڑو چن کے پکڑو اس واسطے کہہ دینا چاہنا جدو میں دیکھیا خدا دی خدائی اندر آدم علیہ السلام آئے صفی اللہ بن کے آئے ابراہیم علیہ السلام آئے خلیل اللہ بن کے آئے حضرت نوح آئے نجی اللہ بن کے آئے اسماعیل آئے ذبیح اللہ بن کے آئے لوگوں عصمتہ بڑیاں نے کوئی صفی اللہ کوئی کلیم اللہ کوئی خلیل اللہ کوئی نجی اللہ کوئی ذبیح اللہ کوئی کلیم اللہ کوئی روح اللہ کوئی حسن لا کے آئے آدم آئے دنیا کی اندر میرے مصطفیٰ آئے آدم دی انامت لا کے آئے یوسف دا حسن لا کے آئے میرے آقا آئے یعقوب دا حسن لا کے آئے احود دی ہدایت لا کے آئے میرے مصطفیٰ آئے خلیل دی
دی خلیلی لا کے آئے، موسیٰ دی کلیمی لا کے آئے، میرا مصطفیٰ آیا سب تو بعد اندر آیا، اور عزت عظمت شان آئے نے کہ رب دا حبیب بن کے آیا ہے۔ بما نزل على محمد بما نزل على محمد وهو الحق من ربهم سن صلاة عنر سن قرآن دی آیتا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا تے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت انعام صاحب جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، او جتھے رات معراج سرکار پہنچی، ستا فلکا نوچی رجا بار پہنچی، مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ توجہ توجہ توجہ، او پھرن پیر جگتے جمیں برساتی ڈڈیاں، دعوے ہزارہ تے پگان فٹیاں، پر روڑان کلمہ ہائے ہائے ہائے، پر روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا۔ توجہ، اس بات کا اظہار کرنا چاہنا کہ لوگوں جاؤ، میرا یہ مسلک میرا یہ عقیدہ ہے، ساری کائنات نو چھڈیا جا سکدا ہے، پر آمینہ دے لال تو مک نہیں موڑیا جا سکدا۔ آمینہ دے لال ہر اعتبار نال عظمت تے شان والے، جنہاں مصطفیٰ ول ویکھا میرا پیغمبر ہوے، جیڑا آیا تے موسیٰ کلیم کہہ رہا ہے واہ سوہنیا آیا ساڈے تو بعد اندر لنگ اگے گے آئے۔ اس واسطے سیدہ عائشہ نے کی کیا، تیری باری جنت وچ جان دی نال علی نال، میں کدے نال گل مکان لگا، جنہیں ادھروں فرمائش کی تھی ہے ادھروں او دی فرمائش پوری کرن لگا۔ انعام صاحب او دی فرمائش ماشاءاللہ، یقین کرو سچی گل لے وے، سچی گل کہ میں جو کروں نکلیاں تے میں کہا اج میرے کولوں 5 منٹ بھی گفتگو نہیں ہونی، تیرا میری گل کٹ نہیں۔ اللہ اکبر، بس حالات کدی کدی انج ہوندے نے کہ دل بہت زیادہ بوجھل ازردہ افسردہ ہو جاندہ ہے کدی کدی، لیکن دعا کرو ہاں کہ میرا اللہ کسے تے بھی انج دا دن، انج دی شام، انج دی رات، انج دا وقت نہ لے کے آئے، ذرا دلوں آمین کہتے ہیں۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا، المرء مع من احب یوم القیامہ، تے ماں جی نے کیا کیا، بیٹی جنت جانا ہے پر میں نبی نال جانا ہے، کہو سبحان اللہ۔ ہن میں لگا جے گل مکان، تفسیر ابن کثیر، تفسیر بولو بولو، تفسیر سارے نہیں بولے، ابن کثیر، عربی لے لو اردو لے لو پڑھ لو، 15واں پارہ ہے، اس سورت دی تفسیر اچھ پڑھے آجا، اس سورت دی یوم ندعو کل اناس بی امام ہم، اس آیت دی تفسیر اندر پڑھنا ہے، وہ چھ لکھیا ہے کہ جنت اچھ میں نہیں کہتا کسی نو دوزخی، میں تو کدی کیا ہی نہیں، اللہ دا شکر ہے کدی نہیں کیا، بلکہ میں لڑ پئی نہ، ساڑھی بابیاں دی عادت ہے نا کہ اے دی نماز نہیں ہوئی، میں پوچھنا تیری ہو گئی ہے، میں سیاپے پائے نے بہرحال انہیں کہا جی کیویں؟ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے فرمایا جنت اچھ جان والے جان گے، جان والے کوئی آدم علیہ السلام نہ جا رہا ہے، کوئی نوح علیہ السلام نہ، کوئی ابراہیم خلیل نبیانہ رسولانہ، کوئی ولیانہ، کوئی پیغمبرانہ، جان گے سارے،
کوئی جائے گا جنت چ امام ابو حنیفہ نال، امام شافعی نال، امام مالک نال، احمد ابن حنبل نال، کوئی جائے گا جنت چ امام جعفر نال، یعنی جان گے سارے جدو اہل حدیث دی واری آئے گی ماری گئے جے نہیں ہے جی نہیں اچھی کبو پھر کبو وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فلولا أنه كان من المسبحين للبس في اللہ قاری صاحب دے درجات بلند فرما للبس في بطنی للبس في بطنی الى يوم يبعثون میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا نہ کیا اکرام صاحب میرے پیارے بیٹے انعام میرے پیارے بھائی منشا صاحب گل پہ غور احسان توجہ کر گل وال میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے تجھے ہمیں رسوا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے تجھے ہمیں رسوا نہ کیا بات دل میں ہی تھی بات دل میں ہی تھی بات دل میں ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا ایسا کون ہے اللہ ایسا کون ہے وعنده مفاتح الغیب لا يعلمها إلا هو ایسا کون ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ایسا کون ہے جس نے صبح کا تکلف بھی گوارا نہ کیا امام ابن کثیر نے لکھیا ہے اس آیت دی تفسیر اندر سب جان گے لیکن جدو اہل حدیث دی باری آئے گی ندعو ادو ایک آواز اعلان ہوئے گا آواز پائے گی جی توجہ کرو تو گل کر دیا آواز پائے گی پھر کہو سبحان اللہ پھر کہو میں محمد کون دروازے تھے جواب آئے گا میں محمد
محمد میں محمد تے آمینہ دا جایا توجہ کرنا گل وال او مسلمانوں ایک دروازے تے دستک دین والا کون ہے جنہوں پوچھے گیا کون ہے اگو جواب اندر میرے آقا میرے مرشد بولے نے میرے پیر نے آکھے آؤ میں محمد تے آمینہ دا جایا تے جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا ایتھے آواز آئے گی ہر کوئی جنت جا رہا ہے جنت ٹر گیا ہے جدو اہل حدیث دی واری آئے گی اہل الحدیث دی واری آئے گی ابن کثیر صاحب دی تفسیر میں اٹھا لے آجے انہوں آواز بنجے گی اعلان ہوگا سپیکر چل جائے گا آنکھیں آ جائے گا محمدیوں آ جاؤ محمدیوں آ جاؤ محمدیوں آ جاؤ پر دوسرا سبحان اللہ نے آکھی جنہوں آواز سونے نبی دے نات وجنی ہے وہ تسی ہو اس واسطے پانی پیو پون کے تے مرشد پڑھو چون کے اساں چون کے پھڑیا تے جدو پھڑ لیا پھر انہوں چھڑن نو دل نہیں کیتا نہیں کر رہا یار ایک گالتے میں نو دسو ایک بندہ میں نو کوے میں نو تیر نال پیار ہے تے پھر ایدر بھی پینگا چڑھائی پھرے ایدر بھی چڑھائی پھرے تسی کی کہو گے اے ہر جائیے ایک ہی ہے ہر جائے جڑا ایک نہ لا کے نبھا جائے ایک نہ لا کے نبھا جائے جڑا میرے مصطفیٰ دا کلمہ پڑھے کلمہ مصطفیٰ دا پڑھ کے کسے ہور نہ نسبت قائم کر کے وقت گزارے کی خیال ہے پھر وہ وفادار ہے بولے نہیں اللہ کو لو دعا ہے کہ اللہ تو سارے انو ایمان سلامتی عافیت والی زندگی عطا فرمائے اللہ شفائے کلی عطا فرمائے میرے مالک اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے سب تو پہلے نمبر تے اجدہ پروگرام جڑا رکھیا گیا ہے نا جی وہ اس واسطے رکھیا گیا ہے کہ ساڑھے بھائی محمد منشا صاحب انہاں دے بھائی جو کہ انہاں دے بڑے قریبی بھائی اخوت محبت دے نال جنہ زندگی گزاری ساری عمر پرا دے نال بھائی محمد ریاض دیو صاحب اللہ انہاں نو جنت چالا مقام دے انہاں واسطے خصوصی اہتمام کیتا ہے بھائی منشا اور انہاں دے ریاض صاحب دے پتیجیاں نے آج دا کہ دعائے مغفرت کروانی ہے تسی دعا فرماؤ ہاں کہ اللہ ساڑھے پائی دے درجات بلند فرماؤ اور میں بابا جی غلام رسول صاحب جو کہ اس مسجد نمازی سن بھائی بابا جی محمد صدیق صاحب بابا جی محمد یوسف صاحب بابا جی ڈیال صاحب جو کہ مسجد بانی مبانی سن میں کو کوے نہ کوے میں مسجد نمازیاں لئی انتظامیاں لئی ہمیشہ ہی دعا کرنا میں کو کوے تے پامے نہ کوے اور اسی طرح میرے پیارے بھائی منشا صاحب دے صاحبزادے جگر پارے اکرام الحق دیو صاحب انہاں واسطے بھی دعا کر دیو نہ جانے اللہ کی دی آمین قبول فرما لے تے ایک مثال ہے چھوٹی جی مکیوں اگے نہیں سمجھ لگے مکیوں اگے تے جدھر مکے جی دعاواں ہو گئی اسی نام ہی کریے تے خیر ہے نہیں سمجھ لگی تو آنے جڑا احسان لئی بندے شاہ حاجی صاحب ٹر گئے نا چلو اللہ انہاں دی حفاظت فرمائے انہاں واسطے صفا مروہ چ دعاواں ہو رہی ہیں صفا مروہ چ جتھے ماں حاضرہ دیاں قبول ہو گئی ہیں سانی انشاءاللہ اس بندے دیاں قبول ہون گئی ہیں انشاءاللہ ہو جائے گا بیاہ
تے ایک میری گل یاد رکھی انسان لئی تیرا ویاہ ہو جانا ہے پر مسیتاں تے مولویاں نالوں پیار نہ چھڈی ہاں جی اتنا میں ایڈوانس کہہ رہا بیاہ تیرا ہو جائے گا سارے دعا فرماؤ کہ اللہ اکرام الحق دیو صاحب نیک صالحہ اولاد عطا فرمائے نہ جانے کدی اللہ آمین قبول فرما لے ہاتھ اٹھاؤ منگیا کرو دعا دا اہتمام کریا کرو اللہ نال گلاں کریا کرو یار تسی کردے ہی نہیں تے میں تے اج ایک نمازی نو ویکھن دیاں صبح اللہ اکبر آیا مسجد دے وچ وڑیا اللہ متھے تے 100 وٹ تے اینج گھوری پائی میں کیا بندہ انہوں پوچھے بھی رب نے تیرا قلعہ پٹ دیتا راتوں رات بھی اللہ نال گلاں کرن لگیا کوئی تھوڑا جا منہ بندہ لیول چ لیا کے گل کرے لیول چ کھلوے پتہ لگے جی کدے اگے کھلوتا ہے اپنے بادشاہ اگے اللہ ساڈے تے رحم فرمائے یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك یا حی یا قیوم لا الہ الا انت برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا اللہ یا رحیم یا اللہ یا کریم یا ذا الجلال والاکرام میرے مولا تیری ذات بڑی بلند ہے ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف کر دے اللہ جی ساڈے کبیرہ صغیرہ گناہ معاف کر دیو میرے مولا ساڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے اللہ ساڈے گناہاں نو نیکیاں چ بدل دے بے نیاز بادشاہا اے تیرا گھر ہے اس گھر نو آباد فرما میرے مولا معاونین دے کاروبار جان مال رزق وچ برکتاں فرما اللہ اس مسجد دے جتنے نمازی تیرے کل آ چکے نے سب دی بخشش فرما اللہ اس مسجد نو بنان والے آباد کرن والے اس مسجد نو تعمیر کرن والے آباد کرن والے جڑے تیرے کل آ چکے نے اللہ اپنی رحمت نال انہاں نو جنت دے مہمان بنا دے میرے مولا اس مسجد دے تمام نمازیاں دی قبراں تے اپنی رحمت دی برخا نازل فرما میرے اللہ جتنے تیرے بندے بندیاں فوت ہو چکے نے انہاں دی بخشش مغفرت فرما میرے مولا بھائی محمد ریاض دیو اللہ دے درجات بلند فرما دے اللہ جی جنہ جنہ دے ماں باپ فوت ہو چکے نے سب دی بخشش فرما دے سب دی مغفرت فرما دے میرے مولا سب دیاں قبراں نو نور نال منور فرما اللہ سانو زندہ رکھی اسلام تے موت دیوی ایمان تے میرے مولا مرد وقت کلمہ توحید نصیب فرمانا میرے مولا ایمان دی لذت دے اندر اس دنیا تو لے جا میرے مولا قبر دے عذاب تو بچانا محشر دی گرمی تو بچا لینا میرے مولا تیرے بندے آمین کہہ رہے ہیں اللہ انہاں وچوں کسے ایک دی آمین قبول کر کے سڑیاں لوڑاں تھوڑا پوریاں کر دے سڑیاں ضرورتاں پوریاں کر دے سڑیاں حاجتاں پوریاں کر دے میرے اللہ سڑیاں مشکلات نو آسان کر دے اللہ سڑیاں مشکلات نو آسان کر دے انما اشکو بسی و حزنی الاللہ انما اشکو بسی و حزنی الاللہ انما اشکو بسی و حزنی الاللہ امن یجیب المضطر اذا دعا مولا تینوں دلان دا پتہ ہے یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور ساڑیاں اکھاں دی خیانت تے دلان دے راز پیت صرف تو جانا ہے مولا میرے حقیقی داتا بے نیاز بادشاہا تمام قسم دیاں مشکلات نو آسانیاں چ بدل دے تمام قسم دیاں مشکلات نو آسانیاں چ بدل دے اللہ سفید بالاں والے تیرے بندے آمین کہہ رہے اللہ میرے بھائی آمین کہہ رہے بزرگ آمین کہہ رہے اللہ ہو سکتا ہے میری ماما بہنہ بیٹیاں بھی بیٹھیاں ہون میرے اللہ کسے ایک دی آمین قبول کر کے سڑیاں مشکلانوں دور کر دے مشکلات نو آسانیاں بدل دے میرے اللہ مسبب الاسباب تیری ذات ہے اللہ مسبب الاسباب تیری ذات ہے سڑی ہر جائز حاجت پوری فرما سڑی ہر نیک مراد پوری فرما سڑی ہر نیک خواہشات پوریاں فرما اللہ جنہ کل اولاد نہیں تو اولاد دین تے قادر عطا کر دے میرے مولا عطا کر دے اللہ جی بے اولادہ نو نیک اولاد دے دو میرے بیٹے نو صالحہ نرینہ اولاد عطا کر دو میرے مولا اپنی رحمتاں دے دروازے کھول دے اللہ جی سانو منگن دا طریقہ سلیقہ ڈھنگ نہیں جڑے تیرے کولو نہیں منگ دے تو انہاں نو بھی دے رہے ہیں اللہ سی تے منگ رہے ہیں اللہ سڑیاں لوڑاں تھوڑا پوریاں فرما دے سڑیاں ضرورتاں پوریاں فرما دے سڑیاں حاجات پوریاں فرما دے اللہ ساڈے ماں باپ تے رحم فرما اللہ سانو اسلام تے زندہ رکھی موت ایمان تے دے
اللہ پاکستان نو مستحکم پاکستان بنا، اللہ پاکستان نو اندرونی بیرونی خطریاں تو محفوظ فرما، اللہ پاکستان دی حفاظت فرما، اللہ پاکستان دی حفاظت فرما، اللہ قومی سلامتی دے اداریاں دی حفاظت فرما، اللہ قومی سلامتی دے اداریاں دی مدد فرما، پاکستان دے تمام قسم دے دشمن اللہ انہاں تو پاکستان نو محفوظ فرما، شریراں دے شر تو بچا، ظالماں دے ظلم تو بچا، میرے اللہ ساری دنیا آخرت بہتر بنا، ساری دنیا آخرت چنگی کر دے۔ اللہم لا سہل الا ما جعلتہ سہلا وانت تجعل الحزن اذا شئت سہلا، اللہم اکفناہم بما شئت، اللہم اکفناہم بما شئت، اللہم اکفناہم بما شئت، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم، اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک، یا رحمن اغثنا یا رحمن اغثنا یا رحمن اغثنا، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات، اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات، اللہم اقض حاجاتنا وحاجات المسلمین، اللہم اقض حاجاتنا وحاجات المسلمین، اللہم احسن عاقبتنا فی الامور کلہا، اللہم احسن عاقبتنا فی الامور کلہا۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ اکفنا، اللہ اپنی رحمت فرما دے، اللہ اپنی رحمت فرما دے، اللہ اپنا فضل فرما دے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المیزان۔ بسم اللہ الفتاح العلیم، بسم اللہ الفتاح العلیم، بسم اللہ الفتاح العلیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی نبینا محمد فصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین، سبحانک اللہم وبحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک واتوب الیک، برحمتک یا ارحم الراحمین، وصلی اللہ